آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ اج رات معراج دی اے، کملی والے دی زیارت پائیے۔ آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ آیا رب دے گھر مہمان سہی او، کل نبیاں دا سلطان سہی او۔ خود سدیا رب رحمان سہی او، اوہدے صدقے صدقے جائیے۔ آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ اوہدے سر تے تاج لولاکی اے، اوہ اج سوار براقی اے۔ اوہ حوض کوثر دا ساقی اے، چلو چل کے پیاس بجھائیے۔ آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔ ہو رب سدیا سنیہڑے گھل گھل کے، چلو سدرہ کھلوئیے راہ مل کے۔ اوہدا استقبال کرو چل کے، وڈی شان دے نال لیائیے۔ آؤ ساریاں حوراں نی۔ ایہدا اک بول مینوں بڑا ذاتی طور تے پسند اے۔ میں نعت شریف اپنے ابا جی کولوں وی سنی سی۔ اوہ کہندے سن کہ جدوں عرشاں تے میرے مولا گئے نا، تے جنے انبیاء، جنے اوس دور the set up سی یا جو وی اوہناں دا انتظار کر رہیا سی، اوہ سارے بے قرار رہے سن۔ اوہ بے قرار سن ساڈے مولا نوں ویکھن واسطے۔ ہو چلو ویکھیے عرب دے ماہی نوں، اس سوہنے عرش دے راہی نوں، جنے مولیا ذات الٰہی نوں، اوہدے صدقے صدقے جائیے۔ آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گائیے۔